تے رو رو کے پیاں دیاں حسین رات دمن آلی ہے اگے تیرا مؤذن مرضی دا ہوندا یا اج بہناں دا سوال ہے سوال نہ کرو حکم کرو کہ آکھنا چاہدیاں فرمائیں دل اج نانے دیاں شکلاں دا اذان سناوے اج ساڈی جنگلاں چ آخری اذان سونا اکبر سناوے میرے ممبر دی قسم ہے بہناں دا نام سن کے شبیر بھج پے شاہ فرمایا میرا اکبر بچنا تے ذرا اوریا پتر جوانے اے رات دہویں دی دم پئیے اٹھی گے اکبر آزان رو رو کے پیادے نے توں دے آزان سن کے ننی پھوپیاں اکبر آدھے بابا میں دیواں ہاں اکبر تم آزان دے ہیں بابا کیوں فرمایا میں نے بہنا آکھے گرمی ڈھیرے خدا کرے میں جملہ سمجھاواں اکبر آدھے بابا وقت دس کے آنکھے سید آدھے بہنا جگر تے ہاتھ رکھ کے آدھے ایک واری بابا وقت دس کیوں اذان دوینے سید آدھے بہنا آنکھے منہ تے ماتم کر کے آدھے تیریاں کھلوتیاں نہیں میری مدینے رہ گئی بابا تیریاں سنن میری سمرہ نہ سنے سید آدھے وعدہ ہویا پہلے تیری سن سی بعد اچ میریاں اکبر اذان دے علی اکبر تو رہے آئے میرا سنی بھائی اسی کیوں رونے آؤں وہندے دریاوان دی مانتے حسین دے مسئلہ دے تیمم کیتے جدی دادی دا حق مار آئی انہیں تے پانی بند کر دیتا گیا پھر توجہ فرماؤنا تیمم کیتے تیمم کر کے ان پانی پلاؤ بھائی میری دعائی انشاءاللہ بہنہ نو نصیب ہوئے انشاءاللہ تینو کچھ نہ ہوئے وہ حسین دا ماتمی علی دیاں دیاں تیریاں محافظوں انہاں بہنہ دا صدقہ جنہ دے لحظے دے مہمان رہ گئے میں دعا مانگنا انشاءاللہ تیری زندگی دراز ہوئے تیمم کر کے علی اکبر گلدستہ یادام تے آیا ہے آنکھوں تے حسین دے مسئلہ نے دی آزان میں سنا ماں اکبر نہیں آیا اکبر آکھے اشہد ان محمد رسول اللہ اشہد ان امیر المؤمنین و امام المتقین علی ولی اللہ اشہد ان امیر المؤمنین و امام المتقین وقاتل المشرکین علی حجت اللہ علی القلب وسی رسول اللہ و خلیفتہ بلا فاصل
اذان حیا علی الصلاۃ حیا علی الصلاۃ حیا علی الفلاح حیا علی الفلاح حیا علی خیر العمال حیا علی خیر العمال اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ لا الہ الا اللہ مک گئی اذان حسین دے مسلان دے دی اذان مک گئی تساں ایتھے سنیے شبیر دیاں بہناں خیمے سنیے اکبر گلدستہ اذان تو تلیا کیا دے بابا تیریاں سنیاں نے میری سنیاں کوئی نہ سیدہ دے میں آپ سنائیے سیدہ دے بابا میں نے بہن وکھا جتھے اذان دیتی ہے پتر نو کھلواؤ کے شبیر انگلیاں بلند کی تیاں مدینہ سامنے نظر آیا ہے بابا بہن کوئی نہیں فرمایا 40 گھران دی حویلی ویک اکبر آدھے بابا جی میں جندرے مار کے آیا سے لگے ہوئے سورا کوئی نہیں فرمایا نانے دی قبر دے ویک کوئی نہیں میرے نانے دا چراغ بجھیا ہویا ہے بابا ملانیاں ملا لگ دے میری بہن مر گئی ہے سیدہ دے اٹھے ویک جتھے قدمہ دے نشان لایا نہیں رو رو کے پیادہ ہے ہاتھ رو گئی تھائی او لب پئیے میں مشکل نال سناتے لگنال دیوا میں صدقے ہوا میں صدقے ہوا تابوت شہزادے دا برآمد ہونا ہے میرا دل ایک شہادت اوائڈ کریے تھک تو سی پہو سو گرمی میں دھیرے اگلے سال اتھے بے کے اس رونا ہے جس ہونا ہے یہ حسین دے مسلم دے دا ایک پرسا ماتم دا کرو دے میں آخری بہن سنواما عمران علی علیہ آزان تو جنگ شروع ہوئی ہے سجدے تے موک گئی ہے میں صدقے ہوا قیامت آئی اس نے جسلے شبیر پتر دے قریب پہنچے کیویں نہیں پی آئی بابا سونی نہیں بگئی ہے اکبر برچی آدھا ہاتھ جا کے کرنی فرمایا میں برچی کٹنی ہے شبیر کھبا ہاتھ پتر دے سینے تے رکھے ہے سجا ہاتھ شبیر برچی پایا پہلا حلاوہ دیتے زمین حلی ہے دوجا حلاوہ دیتے اللہ دا آسمان حلی ہے تیسرا حلاوہ پہ دیں دیان دو ہاتھ اکبر دے سینے تے آئے سیدہ دے کونے فرمایا میں جنت البقی جو زہرا آرام نال چھکی دادیاں نو پوترے بڑے پیارے ہوندے آزان دے اممہ ہاتھ چالے میری موک گئے بے بس ہو گئے جو جوان بے بس ہو گئے شبیر پتر مجھا کے خیمے لے آیا ہے او وین سنواما جس وین تے منظوریاں لی مورے شبیر جیویں نیرے آیا ہے اکبر دیاں مٹھیاں بندوے لگ پہیاں نے کالی کنا دی اندر بے کے پیادہ ہے جنہ ملنا ہے جیدے آئیو اکبر کو آؤ جلدی جلدی آؤ ہون نہیں بچدا او میرا داڑی لہدا ہیندے ہاتھ تے پیر بناؤ میریاں تھیے بہن
پھر ماتم کرے پھر پرسہ دے رہے جی میں اذان سوئنے انہیں نماز بھی ضرور پڑھے ساریاں آئیاں نے حسین حوصلے چلے تے مران آلیا لیا جس لے ماں لیلہ آئیے صابران دا سلطان پتر دا زخم چھوپا میں لگ پہ جان دیان ماما تو نہیں برداشت ہوندہ پیو دا ہاتھ پتر دے زخمتے وے کے ٹھنڈا صاحب ہر کیا دی نہ لکا حاجرہ نہیں رو کیا دیئے زہرہ دا جایا ہو اللہ وسایا اکبر دے سینے تو ذرا ہاتھ ڈاچا اکبر دے سینے تو ذرا ہاتھ ڈاچا آدھیے نہ گھبرا میں حامل سا ہو تو برچی کڑ کھیلنا اپنی نو ڈھک دی غازی بلا چا ان ماتم کرن دے ہو ان کسے نو کوئی نہ روکے آج نہیں رونا تے قدر رونا نے جوانا نو حسین دے مسلم دے دا پرسا دے ون دے ہو ماں پیا دیئے میں زہرہ دا جایا ہو اللہ وسایا اکبر دے سینے تو